جے میرے صحابہ او کیوں نفرت کرتے ہو؟ اے جے میری بہن رضائی اے رہیے مینو کھڑام دی زبان حال دے نال پین تعارف کراندی کی کہہ لگی او سونیا ویرا اج تو رب دا نبی بن گیا ہے اچا مقام پا لیا ہے نبوت دا تاج پہنا لے پا دیتا گیا تیرے سر دے اوپر اے ویرا چھوٹیاں ہوندیاں کھیڑدیاں تساں مینوں ایتھے کھیڑدیاں ویکھی نہ باں تے دندی وڈی سی اج وی او نشان تیرے دنداں دے اج وی میں سنبھال کے رکھے نے اے میرے ویر محمد صلی اللہ علیہ وسلم میں تیری پہن ہاں سکی پہن تے کوئی نہیں لیکن تو تے میرا ویر اپنے سکیاں ویراں دے نالوں ود دے میرے پیغمبر دی رو رو کے داڑھی تر ہو گئی اینا روئے نے کیونکہ اپنیاں دا کھچ تے آئی جایا کردا اے او سونیاں جنہاں دے کول پہنا کوئی نہیں انہاں دے ویڑے اندر جا کے ویکھ انہاں دے ویراں دے کولوں پوچھ کے ویکھ کہ پہن کی چیز ہوندی ہے خدا دی قسمیں پہنا کر دے اندر نہ ہون کر اندر رہون کا نیچے ہوندیاں ایک ویڑے نو سنبھالن والیاں پہنا ہی تے ہوندیاں نے نہ پہنا دا حق کھان والے او اللہ دیا بندیا رب کولوں ڈر جا رب دا خوف دل اندر پا لے انہاں نمانیاں نو نہ ستایا کر انہاں نمانیاں دے دل نہ توڑیا کر جیڑی وڈی پہن ہوندی ہے خدا دی قسمیں ماواں طرح پیار کر دیے اے او پینے جڑی کہندی اے پراوو میرا بوا نہ چھڑیا جے میرے قلعے اپنے نام لوا لو میں برداشت کر جاواں گی میرا خاون تانے میں نے دے میں برداشت کر جاواں گی میری ساری پراپرٹی رکھ لیو لیکن اس دروازے تو میریاں راواں نو نہ بند کریا جے میرا دوبارہ نہ چھڑیا جے انہاں پہناں نو روان والے انہاں پہناں دے دوپٹیاں نو سراں تو اتارن والیو خدا را اپنیاں پہنا دے نال اچھا سلوک کرو میرے پیغمبر نے تے اپنی رضائی پہن دے نال اتنا پیارا سلوک کیتا ہے رضائی پہن دا حکم آیا ہے میرے پیغمبر نے سارے قیدیاں نو بغیر معاوضے تو معاف کر کے آزاد کر دیتا ہے او پہنا دی گل دا کوئی مان رکھیا کر پہنا دا قدر کریا کر وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ إِنَّ اللَّهَ كَانَ عَلَيْكُمْ رَقِيبًا